وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا
تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم سامعین محترم، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچ جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دا 24واں پارہ، سورت دا نام حامیم سجدہ، سورت دا رکوع 4، سپارے دا رکوع 18۔ اللہ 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 والو، اج دے خطبہ جمعہ دے اندر میری حاضری تسا تمام دی تشریف آوری نو اللہ شرف قبولیت نال نواز۔ بزرگ احباب زیادہ اس بات نو جان دینے کہ موسم دی تبدیلی دے موقع تے اکثر لوگاں دی طبیعت خراب، نزلہ، زکام، میں اس دے باوجود اللہ دی رضا دے بعد اپنے وعدے دی پاسداری اور تواڈی محبت لے کے منبر تے بیٹھ گیا۔ اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ جس مقام نو میں تلاوت کیتا ہے، اے دے اندر اللہ خالق و مالک نے
انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے انہاں نفوس قدسیہ دا انہاں پاک باز لوگاں دا انہاں توحید پرستاں دا اور استقامت دے جیڑے پہاڑ بن گئے انہاں دا جنت حاصل کرنی اینا آسان کم نہیں۔ اے دے واسطے ذرا تاریخ تے نظر دوڑاؤ نا، کتے اگاں چے چھلانگ مارنی پیندی ہے، کتے فرعون نال ٹکر لینی پیندی ہے، کدی نمرود نال ٹاکرا ہوندا، شداد تے حمان نال مقابلہ ہوندا، اور وہ معاملہ چلدا چلدا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ وہ شخص لانتی جیڑا درود نہیں پڑھدا، محمد صلی اللہ علیہ وسلم دے جان اشاراں دا آقا دا بدر وچ ابو جال نال ٹاکرا وی ہوندا، کدی مکے دیاں آبادیاں چے بلال نو رسیاں لتاں چے بن کے بازاراں چے کسیٹیا جاندا ہے، تے کیتے اما سمیہ نو دو اونٹھاں دے نال بن کے بدن دو پھاڑ کر دیتا جاندا ہے، کیتے عمار تے یاسر نو تپ دیاں کولیاں تے لٹایا جاندا ہے، تے کیتے خباب رضی اللہ تعالی عنہ نو پخدیاں کولیاں تے لٹایا جاندا ہے، خون چل چل کے خون مک جاندا ہے تے چربی پگھل پگھل کے کولیاں نو ٹھنڈیاں کر دیندی، تے کتے فرعون دے گھر وچ میری تے تہاڈی روحانی ماں اما جی آسیہ سلام اللہ علیہا بدن وچ میخاں برداشت کر لیندیاں نے، انج تختے دے نال لگ کے ہتھاں پیراں چے کل ٹھوک دیتے جاندے نے، پر دامن توحید تو دست بردار ہوندیاں نہیں، کتے سورہ بروج دے انہاں ہزاراں لکھاں دا تذکرہ کیتا جاندا ہے جیڑے اس بچے دے رب تے ایمان لے آوندے نے، تے انہاں نو خندقاں کھود کے تے اگ بال کے انہاں دے وچ سٹ دیتا جاندا ہے،
تے کیتے اونا ماما دا تذکرہ ہوندا کہ جنہ دیاں چھاتیاں نالو دودھ پیندے بچے کھو کے تے ابل دے تیلاں تے کڑایاں چے سٹ دیتے جاندے نے. کیتے جیل وچ احمد بن حنبل دی کنڈ تے کوڑے لگائے جاندے نے. کیتے میرے امام مالک دے چہرے تے سیائی پھیر کے تے گدے تے بٹھا کے بازاراں چے کمایا جاندا ہے. تے کدی بالا کوٹ دیاں پہاڑیاں تے میرے شیخین نو شہید کیتا جاندا ہے. تے کدی تیرے گوجراں والے دی سرزمین کاموں کی تے میرے یزدانی نو 11 خنجر مارے جاندے نے. او دے عزم استقامت وچ استقلال وچ کوئی کمی نہیں ہوندی. 2 سال دے بچے نو زہر دا ٹیکہ لگا دیتا جاندا ہے. تے کدی جیل دیاں کال کوٹھریاں چے سٹ دیتا جاندا ہے. اور پھر بھی باز نہیں آندے تے بماں نال اڑا دیتا جاندا ہے. اور کیتے مکے دے چونک وچ خبیب نو سولی تے لٹکا دیتا جاندا ہے. اے جنت انی سوکھی ہوندی تے انہاں نو انہاں مرحلیاں چو گزرنا نہ پیندا. ازمائش تو بچن دی دعا کرنی چاہی دیئے, آ جائے تے استقامت دی دعا کرنی چاہی دی. قرآن سننو جی کردہ جے, سر نہیں مارنا زبانوں بولنا, جی کردہ جے قرآن سننو تے منو پتہ چلے کہ میں گوجراں والے دے بڑے قبرستان چے جمعہ نہیں پڑھان آیا, میں جاگ دیاں چے قرآن سنان آیا. سپارہ 2 جے سورہ آل بقرہ جے تے ذرا کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے, میرے تے نہ صرف رہے آجے. مسئلے حل ہو جان گے, بدل چھٹ جان گے, غرد و غبار ختم ہو جائے گی تے ذہن صاف ہو جان گے. لو ذرا توجہ میرے وال کر لے آجے. تے میں چاہنا جمعہ دا وقت مختصر ہوندا ہے, میں تو انو اللہ دا قرآن سناواں تے اپنے دل دیاں بنجر زمیناں سیراب بھی کر لے آجے تے شاداب بھی کر لے آجے. اہل حدیثوں بھولتے نہیں گئے. میرا شہید قائد کیا کردا سی او پروانیاں, آجے سمجھ اگر نہیں ہو نہ آئی تے ذرا میرے پیچھے پیچھے لگا, میں تینوں قرآن دی ایک اور باغ دے مقام دی سیر کراواں تے تینوں اونا باغ دے پھلاں دی خوشبو سنگاواں. آوازوں دیئے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا
ان نصر اللہ قریب۔ اولیاء آکھیا جے مسیح تو آواز نہ باہر ٹر جائے۔ اللہ کعبے دی زیارت نصیب فرمائے۔ میں نہ ہولی آکھو قبول نہ ہو جائے کتے کنداں دے بھی کانوں دے جے اے نہ کتے سن لے میرے تے تیرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دی دیوار دے سائے تھلے آرام پہ کر دینے۔ آیا کون؟ حضرت خباب۔ آواز آئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا ستے نے تے آکے کول بے جاندے نے تے آقا دے جاگن دا انتظار کر دینے۔ حافظ ابن کثیر نے لکھی یہ گل کہ جدو میرے آقا جاگ دینے میرے آقا دی نظر پہندی ہے تے آقا فرمان دینے پروانے خیر تے ہے وے کی گلے چپ کر کے پریشان ہو کے بہرے ہیں اور نشہرہ روڈ والے ارد گرد آن والے اور سکی آئی پروانے تے سکی آئی توحید دے نعرے مارن والے ذرا سن نبی دے سی آبادی گل تے نبی دا جواب آندے نے محبوب جی تو آڈا کلمہ پڑھے اللہ دی یکتائی نو منے سونے آ دکھ ازمیشاں امتحان آ پریشانیاں آ تنگیاں آ امتحان ساڑے تے کنی کو دیر آؤنگے کنی کو دیر برداشت کرانگے تے جگان دے پیر خاموش نے عرشاں تو جبریل امین آ جاندہ تے عربی دا شاعر آندہ ایک اور فارسی دا آندہ مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل ہرگز نہ گفتے تا نہ گفتے کردگار اور میرا نبی انی دیر گل کردہ نہیں جب تک عرشاں تو جبریل نہیں آ جاندہ جبریل اس وقت تک آؤندہ ہی نہیں جدو تک عرشاں والا رب پیج نہیں دیندہ جبریل آیا تے آکے آندہ محبوب جی رب آندے نے انہوں کہہ دے ہو ام حسبتم ان تدخلوا الجنت ولما یادکم مثل الذین خلو من قبلکم اور میرے پیغمبر دے ہو پروانے ہو تے دیوانے ہو مستانے ہو کہ آ تسا ایک گمان کر لے ہے اللہ توانو بغیر ازمیشاں چے پایا اللہ بغیر توانو ازمایا بغیر تواڈے امتحان لے آئی توانو جنت چے ٹور دے گا گل سن لا ذرا مستہم البأساء والضراء وزلزلوا ذرا پیچھے آ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم او اجے تے تو اڈے تے اونا لوکاں والے ویلے آئے ہی کوئی نہیں جیڑے تو اڈے تو پہلے آکے گزر گئے نے اللہ نے اونا نو اینا کو ازمایا ہے اینا ازمایا ہے اینا ازمایا ہے او کئیاں نو جناب سراں تے آرے رکھ کے چیر دیتا جاندہ رہے آئے تے کئیاں نو دو ٹکرے کر دیتا جاندہ رہے آئے کئیاں دے بچیاں نو بالدیاں کڑاواں چے سٹ دیتا جاندہ رہے آئے اور نبی دیو یارو
حتی زلزلو اینا ہلایا اینا ازمایا ہویا کہ حتی یقول الرسول حتی کہ کئی نبی وی والذین آمنوا معہو متى نصر اللہ حتیٰ کہ رب دے کئی نبی انہاں نبیاں دے کئی امتی ایک گل کہن تے مجبور ہو گئے اللہ دی مدد کدوں آئے گی اینے امتحان آ گئے نے اللہ دی نصرت کدوں آئے گی سونے آج جواب دے دے الا ان نصر اللہ قریب ہولی آکھیا جی ہولی سبحان اللہ الا ان نصر اللہ قریب ایک باری پھر کہہ دیو ذرا جنہوں قرآن دی سمجھ ہوندی ہے پھر کہہ دے ذرا وہ لوکی تی ایڈے لفنگے تلنگے نے بزارہ چے سپیکر لا کے وہ گالا کڈن تو نہیں مڑ دے گستاخیاں دے بے ادبیاں دے نافرمانہ دے فتوے لان تو ماما پہنا دیاں گالا کڈن تو نہیں مڑ دے اے اہل حدیثہ تو رب دا قرآن سن کے نہیں رب دا قرآن سن کے نہیں لہلہاندہ رب دا قرآن سن کے وجد چے نہیں آؤندہ الا ان نصر اللہ قریب اللہ دی مدد بڑی قریب ہے تے نال دس دیتا اور نبی دیو یارو اللہ ازماندہ تے اپنے آنوئی ازماندہ تے بیگانے آواز تے رسیاں ٹلیاں نے الدنیا سجن المؤمن و جنت الکافر دنیا مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت معنی عام کی ہے اپنے آنو نا اپنے آنو او گنڈیاں نال ٹماٹرہ نال مرچاں نال بھی روٹی کھوا لیندہ تے جیڑے او دے اپنے نے او کھا کے انو شہرہ روڑ والے عباسیہ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او دودھ وچ مرچاں پا کے او دے نال بھی کھا کے تے کھا کے کی آندے نے الحمدللہ رب العالمین او دے او کھا کے بھی او دائی شکریہ ادا کرتے نے تے جیڑے نافرمان نے انہاں نو کتے بکرے روسٹ ہوئے دے رہے ہیں کتے انہاں نو جناب چرگے دے رہے ہیں کتے انہوں دنیا دیاں ساریاں نعمتیں دے رہے ہیں تے نال اپنے آنو آندہ او تسی ایتے پیاز تے گزارا کر لو ایتے ٹماٹران تے مرچان تے گزارا کر لو اگلے جہان دیاں ساریاں نعمتاں میں تو آڈے واسطے ہی بنا چھڑیاں نے اے ایتھے ہی موج کر لیں تے میرا تے قائدی یزدانی شہید جیڑے بزرگانو پتہ ہے جدو بچہ شہید ہویا چونکنے آئی 4 دن بعد جمعہ پڑھایا اینے فاصلے تے جی میں کرسی میں سامنے ہی بیٹھا سا تے میرا قائد ترجمہ پہ کر دیتے اندر دنیا اندر تنگی دے وے دنیا اندر تنگی دے وے خاص پہ آرے کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں
حضرت آدم کڈ بہشتوں 40 سال رلایا، اب ویکھو حضرت نو نبی نے کنا ہی دکھ اٹھایا، تے چیر دیتا زکریے تائیں سارو تے رکھ آری، ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری۔ اگلی گل سن والی یا اور یوسف دے غم یعقوب نبی نو، اے عام نہیں ہو، رب دے نبی نی پیارے نی لاڈلے نی، یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا، یونس تائیں پیٹ مچھی وچ کئی دیر رکھایا، تے موسیٰ نبی رب دا پیارا، کہو سبحان اللہ، او موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے، کرے فرعون خدائی دعویٰ لکی حکم چلاوے، تے کسرا کیسر رب دے دشمن ایش کرن من پاندے، پر میرے آقا فاقے آنکولوں پتھر پیٹ بناندے، اے اپنے آنی ازمارے آجے، بولو اپنے آنی ازمارے آجے، اجے نہیں نہ سمجھے تے آؤ میں ایک مقام ہور سنا دے ماں، وقت دا بادشاہ نائے دا فرعون، کی نائے فرعون، تے وقت دا نبی موسیٰ علیہ السلام، تے جیڑی فرعون دی بیوی ہے مائی آسیہ، انہیں کلمہ پڑھ لیا جناب موسیٰ علیہ السلام دا، ہدایت کی دے ہاتھ وچے ہولی بولے آج، اور جے نبی دے ہاتھ وچ ہوندی تے نبی اپنے چاچے ابو طالب نو کدی بھی جہنم وچ جان دیندا، بغیر کلمہ پڑھیاں کدی بھی نہ مرن دیندا، پر گالے وے لے گئے جنت کوثر نہرا دوروں آمن والے، حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے، عرب و عجم و شام عراقوں چانن گیا او گیرے، بے نصیب نبی دے چاچے جڑے رہ گئے وچ ہنیرے، پروانیوں قرآن دیو گل سن لو، ملکہ ہے وقت دی، ملکہ ہے وقت دا بادشاہ دی بیوی ہے، اماں جی نے کلمہ پڑھیا جناب موسیٰ علیہ السلام دا، فرعون نو پتہ لگ گیا، آندھنی آسیہ کیڑا لوڑا مار دیتائی، میں وقت دا حکمران، وقت دا بادشاہ، میں وقت دا خدا ماں، اپنے آپنو کی آندہ سی، آنا ربکم الآلہ،
استغفر اللہ ثم استغفر اللہ۔ تے مائی نے کلمہ پڑھ لیا، اور بولو مائی نے کلمہ، تسی بندی ہو کے بول دے نہیں، مائی کلمہ بھی پڑھ دی ہے فرعون اگے، اور مائی نے کلمہ پڑھ لیا۔ اور مردو بولو مائی نے کلمہ پڑھ لیا۔ فرعون نو پتہ لگا، آندہ نہیں آسیہ باز آ جا، موسیٰ دا دین چھڑ دے، موسیٰ دا کلمہ چھڑ دے، نہیں تے تیرا ریشمی لباس بھی اتار لمانگا، قیدیاں والے لباس پہنا دے آنگا، ہتھاں چے ہتھ کڑیاں، پیراں چے بیڑیاں، گل چے توک پا دے آنگا۔ اور گوجراں والیا تینوں کی پتہ ہے کی چیزاں نے؟ پوچھ سانو جنہ توحید واسطے جیل دیاں تاریخ کوٹھریاں بھی ویکھیاں نے، اے سارے کام بھی کر کے ویکھے نے، پر کعبہ دے رب دی قسم ہے، اور دنیا دی کوئی طاقت توحید دا نکارہ کھڑکان تو باز نہیں کر سکی، اور جب تک جند چے جان رہے گی اور دنیا دی کوئی طاقت سانو روک سکتی۔ اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے۔ اور سننا سن ساڑھے کولو سن، اور میرے تے وڈیاں تو وڈیاں تو وڈیاں تو وڈیاں تو وڈیاں تو وڈیاں دی تاریخے وے، بیڑیاں پا کے ہتھ کڑیاں پا کے توک پا کے بھی نعرہ توحید مارن تو باز آئے۔ تسی مسیطے بیا کی ڈر جان دے ہو، نعرہ توحید نہیں مار دے، اچھی نہیں بول دے، اور تھانے تے میں ہی جانا ہوں ہے۔ حضرت یزدانی شہید فرمایا کر دے سن، اور جیلے تے میں ہی جانا ہوں ہے، تسی تے بولیا کرو نا۔ اور اسی رب دی بڑائی بیان کرن تو باز آ سکدے نہیں، آ سکدے کرانگے بیان، ممبر تے بھی کرنے آ، ایس کتاب دے اتارن والے دی قسم جے ممبر تے بھی کرنے آ، تھانیاں چے بھی کرنے آ، کچہریاں چے بھی کرنے آ، کٹہریاں چے بھی کرنے آ، جیلاں چے بھی کرنے آ، اور میرے وڈے تختہ دار تے بھی کر دے رہنے، اسی بھی کر دے رہاں گے، اسلام دے پرچم نو سرنگو ہون دینا۔ آندہ چھڑ دے کلمہ چھڑ دے کلمہ چھڑ دے، آندہ کر دی تو بیوی ہو کے کلمہ نہ پڑھیں گی، وچ حیاتی ساری تڑپ دی مریں گی، بدن وچ میخا مارا سختیاں جریں گی، کسے چھوڑانا تینوں نائی۔ ساڑی ماں ہے نا روحانی جی دی ہے وہ آکھے ہاں ہے نا، تے ماں کی آندھی ہے آسیہ کے آ میں نہیں شرک کمامنا۔ نہیں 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 اجی آواز نہیں آئی، اور ماں دے روحانی پتر بولن گے، ماں دی سنت دی عمل کرن گے۔ آسیہ کے آ میں نہیں شرک کمامنا، نال کفاراں میں نہیں دوزخ نو جامنا۔ او دکھ جو تیری مرضی ہے منو پچامنا، جان دی لوڑ منو نائی۔ تے گل سن لواندہ ہے، تختہ لے آؤ، تختہ لے آکے نال انج کر کے بدن چے میخا مار دیتیاں، ہتھاں پیراں چے مار دیتیاں، لتاں چے مار دیتیاں، تے آندہ اینو دیوار نہ کھڑیاں کر دے ہو، چھت دے اتے وزنی پتھر رکھ دیتا گیا، تے گل میں آپ نہیں جے کر رہے
اے رب دا قرآن پہ آندہ جے آخر عورت سی نا عورت ذات ہے مرد دے مقابلے تے حوصلہ کٹ ہوندا ذرا پر گل سن لیا جے اماں جی کی آندیاں نے صدقے قربان جاواں اماں جی گل بڑیاں پیاریاں کر دیاں نے اماں جی آندیاں نے عرشاں والے یا ربا از کا وزارب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون ایک کتے قرآن اتو ہی تو نہیں ننگ دا جا رہا یا منو نہیں پڑھنا آ رہا یا تو انو نہیں سمجھ آ رہی کیونکہ سردیاں آگئی آنے نا ٹھنڈ نے بھی اثر کرنا ہے اپنا پر قرآن سن کے ایمان دی گرمی پیدا کر توحید دی گرمی پیدا کر وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَةَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ جیڑی اگے یاد پڑی سی ام حسبتم ان تدخلوا الجنہ ایتھے کی آیا ایتھے آیا اذ قالت رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین اگلا مقام سن لو نا ذرا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا وَصَدَّقَتْ بِكَلِمَاتِ رَبِّهَا وَكُتُبِهِ وَكَانَتْ مِنَ الْقَانِتِينَ سپارہ اٹھائیاں جے سورت دنا سورت تحریم جے آخری ایتاں جے کر جا کے قرآن ترجمے والا لے کے پڑھ لے آجے آندہ اینو کانتے نہ لا کے تے اتو پتھر سٹ کے مار دے وہ تے مائی کی آندھی ہے اللہ آندھے نے اینجے جو تو ویکھیا نا اسمان وال اللہ آندھے نے فرشتے ہو اسمان وچو ہٹا دے ہو مریم نو ایدہ محل وکھا دے ہو مائی آسیہ نو ایدہ محل وکھا دے ہو تے مائی نے محل ویکھے آتے مسکرا پئی ایک وری پھر او فرعون بائیمان لانتی کمینہ چوڑا اندالت موت تو ڈر گیا دماغ ہل گیا سو موت ویکھ کے پاگل ہو گئی ہے نعوذ باللہ تے مائی آندھی یہ عرشاں والے یا ربا آج جڑا محل دے رہے ہیں میں یہ نہیں ہوں لینا اگلی گل سن والی جی اگلی اللہ جنت محل تے تو دینا ہی سی تو ہی تے جو قائم ہو گئی سا جی عرشاں والے یا ربا اے نیاں تکلیفہ برداشت کر کے اے ہی لینا تے اللہ منو اے چاہی دائی آسیہ کیڑا لینا ہی محل اللہ مارا تیرے واسطے کھدیاں اللہ بدن ویچ میکھاں تیرے واسطے برداشت کیتیاں عرشاں والے یا ربا داکا بیتن فی الجنہ اللہ میں محل اوتھے لینا ہے جتے بے کے ہر ویلے تیرا دیداری کر دی رواں ایل حدیثہ کدی تمہیں ڈٹیاں تو ہی تے اسی تے آنے آجی مولویاں دے کام انہیں نہ روح سے آپے پائے نے انہاں تے تھانے تے جیلہ آن جان کاری بنا لیا اسی کم کاج کریے کہ مولویاں نہ تھانے جائیے
اسی اپنے کام کریے کہ ندیاں ضمانتاں کرائیے اور کعبہ دے رب دی قسم ہے سارا جگ مخالف ہو جائے عرشہ والا رب نال ہو جائے اس بندے دا ایک وال بھی ونگا کر سکدے آنکھو گیا یزدانی وابیاں سی بغیر دلیل دے نہیں من دے قرآن سنو جی کر دا جے سیر ماریا کرو اللہ تو اڈے سینے قرآن دے نور المنور فرما دے ایک باری پھر ذرا ہن ذرا میرے وال دھیان کر لیا جے رب دا واسطہ دے تے جدا موبائل ساتھ نہ دے وے ریکارڈ نہ کرے اور بھائی اس عبدالخالق صاحب اسامہ کیسٹ ہاؤس نور مارکیٹ اردو بازار گجراں والے تو آئے نہیں نہ کولو حاصل کر لے آجے تے کر پہنچاؤ گے اور پہنچاؤ گے بشیر علی انشاءاللہ ٹھنڈی جڑا بکرا لین گیا سی تے پیسے کڑا آیا سی او انشاءاللہ کہ سچی انشاءاللہ آنکھو انشاءاللہ تے ربا جڑا اینا چو سچے دل نہ کہہ رہے ہیں میں تیرا قرآن پڑھ کے ممبر تے بہ کے ہاتھ چوک کے کہہ رہے ہیں اے میرے اللہ ایسے مہینے اگلے مہینے دے ویچ ویچی بیت اللہ دی حاضری نصیب کر دے جی کر دا جنا جانو اور ساڑھے کو لا جا کے جگہ ہی دو نے تیجی ہے ہی تیجی تے او لبے جننے وال پیچ پانے نے کچھ جناب منگلے ڈیم پرنے نے ساڑھے کول تے عرشاں والے رب دا قرآن تے مدینے والے مصطفیٰ دا سچا فرمان ہن سنے آجے ذرا ایدہ سارا جہان دشمن ہو گیا وقت دا بادشاہ دشمن ہو گیا اے کتے لکھیا بھلا آواز ہوں دی یہ اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم اجے ہولی آندھی ہو جے ہولی آندھے ہو اور سن لو نظرہ اور طرف جایا کرو خدا دی قسمیں اپنے رجسٹرہ میں سبحان اللہ کہہ کے اپنے نام میں پروا لیا کرو نام اعمال بہتے کروا لیا کرو جنت ویچ درخت لگوا لیا کرو ویکھو نا سپارہ نکل آیا آخری سورت دانا سورہ بروج آواز ہوں دیئے وَالسَّمَاءِ ذَاتِ الْبُرُوجِ وَالْيَوْمِ الْمَوْعُودِ وَشَاهِدٍ وَمَشْهُودٍ قُتِلَ أَصْحَابُ الْأُخْدُودِ النَّارِ ذَاتِ الْوَقُودِ إِذْ هُمْ عَلَيْهَا قُعُودٌ وَهُمْ عَلَى مَا يَفْعَلُونَ بِالْمُؤْمِنِينَ شَهُودٌ وقت ایک بادشاہ تے ہے کافر بیمان ہے وہ دیکھو ایک جادوگر ہے تے بادشاہ مرن دے قریب ہو گیا تے بادشاہ نو جادوگر جڑا وہ دے کولے او آندہ ہے کہ میری موت لگ دے تیرے تو پہلا آ جانی ہے انج کر کوشیار ہونہار بچہ منو دے میں انہوں جادو دا علم سکھا دے ماں تاکہ میں تے مر جانا ہے جادو دا علم باقی رہ جائے جادو ہے وے گالی یاد رکھے آجے جادو میرے پیغمبر علیہ السلام تے 6 مہینے چلے
تے آ جڑیاں آخری دو صورتاں نے نا، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار الذی ویکھی پٹاکا نہ مار جائے کسی عمران خان طرح الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ اور یہودی سی لبید بن عاصم، انہیں میرے آقا دے 11 اونٹ لے کے میرے وال دھیان کریا جے ذرا گل میں مختصر کرنی جے۔ 11 اونٹ لے کے اتے 11 گنڈا ماریاں کنے اویکھو کتھو 11ویں ٹوری یہودی دے کرو۔ انہیں 11 گنڈا ماریاں میرے نبی تے جادو کرنے واسطے۔ میرے آقا 6 مہینے بیمار رہنے، کھانا نہیں سی کھادا ہوندا تے آندے کھا لیا، مسجد نہیں سن گئے ہوندے تے آندے نے ہو آیا، بیوی کول نہیں سن گئے ہوندے تے آندے میں ہو آیا، ستے ہی رہندے ستے ہی رہندے ستے ہی رہندے۔ تے ایک دن دا وقت آقا ستے نے تے 2 آسمانہ تو فرشتے آ گئے نے، ایک پیرامل کھلو گیا، ایک سرانے کھلو گیا، ایک آندہ ہوا دوسرا آندہ ہوا محمد صلی اللہ علیہ وسلم۔ سرانے والا آندہ ہے انہوں کی ہویا ہے، پیرام والا آندہ ہے انہوں تے جادو ہویا ہے۔ سرانے والا آندہ کنے کیتا ہے، پیرام والا آندہ لبید بن عاصم نے کیتا ہے۔ سرانے والا آندہ قادے تے کیتا ہے، پیرام والا آندہ ہے انہیں والا تے کیتا ہے۔ سرانے والے پاسے والا آندہ ہے وہ وال کتھے نے، اور دروان ایک کھوے مدینے ویچ پتھر دے تھلے رکھے نے۔ انی دیر نو میرے آقا نو اللہ نے جگہ دیتا۔ حوصلہ ویکھیا جے نبی دا۔ آقا نے صحابہ نو کلیا، کھوچے اتاریا، تھلیوں وال کڑھائے۔ جبریل 2 صورتاں لے کے آ گیا، انہا صورتاں دیاں آیتاں بھی 11 نے۔ گل نہیں سمجھے، اے ستے ہو ٹھنڈے ہو بھابی ہو اور لسی پی کے ہونا لے ہو، چاہ پی کے آیا کرو، جاگ کے بیا کرو۔ یہودی نے 11 گنڈا ماریاں، رب نے توڑ 11 طاقت دیتیاں۔ میرے نبی ایک ایک ایت پڑھتے جاندے نے تے گنڈا آپ ہی کھل دیاں جاندیاں نے۔ میرے آقا نو اللہ نے صحت دے دیتی۔ میرا فاروق آندہ سونے آئے اجازت دیو تے میں تلوار مار کے وہ دی گردن لے آکے تو اڈے قدمہ چے رکھ دے ماں۔ تے نبی میرا سی نا وابیاں دا، پیر سی کنہ دا، اجے سارے نہیں بولے، اور جدہ نہیں ہو ناموں کھولے، جدہ ہے تے وہ تے بولے۔ ساڑھا پیر گرج کے بولو ہاتھ چوکے، اجے نہیں چکے ٹنڈے ہو جان جڑے نہ چکا۔ اے پیر کنہ دا گرج کے بولو، اور پھر بولو کنہ دا وہابیاں دا پیر جدی صفتے وے حریص علیکم بالمومنین رؤوف الرحیم۔
تے بابا جی شیخ پوری کتے یاد آگئے ہائے ہائے بابا جی شیخ پوری کتے یاد آگئے وہ کی آندے نے محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے سمجھ آ رہی ہے کہ پہلی بھی جا رہی ہے پھر مارو تڑی دا آ رہی ہے اور محبت کے یوں جس نے میرا پیر محبت کے یوں جس نے دریا بہائے اور دل ان کا بچھینا جو سر لینے آئے اجے ہولی آنکھ ہولی ذرا اور محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے بابیاں دا پیر اور یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جوہر جواہر لٹائے اور خوشی اپنی اوروں کے ہائے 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 اور تیرے سارے پیر شیخ القرآن دی جتی تو وار چھڑا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے میں تینئی جنازے پڑھے تینئی تے کمپنی باغ شیخ پورے تو ڈیرہ بولیاں والا 12-13 کلومیٹر بند ہے عرشہ مالے عربہ تو گواہے میں ایمبولینس سے شیخ القرآن دا سر اپنی گود ویچ 12-13 کلومیٹر رکھے آسی تے چہرے دے رج رج کے بوسے لے رہے آسا اور تے میں کیا آسی اج اسمان دے بادل بھی آندے ہونے نے اور دنیا دے لوگو اج پتہ لگ جاندہ ہے شیخ القرآن دی جدائی ویچ تُسی بہتا روندے ہو یا اسمان دے بدل بہتا روندے نے تے شیخ القرآن نے قرآن پڑھنا تے خدا دی قسمیں چڑیاں لگ جانی تے کتے کی اکھنا ان الذین قالوا ربنا اللہ اللہ جڑا سبحان اللہ نہ آکھے اللہ نو ایئرپورٹ تے واپس لے آئیں ان الذین اور لیا دے صحیح کچھ جم کے لیا 10 وری جما کے لیا 100 وری لیا خدا دی قسم شیخ القرآن دی جتی دا بھی مقابلہ نہیں کر سکتا ان الذین تیان ہے مسجد گونجنی چاہی دی ہے سبحان اللہ نال ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون اللہ اکبر اور بادشاہ گل بولتے نہیں گئے 10 منٹ ہوتے لیٹ ہو گئے تے بولن تے نہیں لگ پو گے تے گل سن لیا جذرا گل پلے بل لیا جے او بادشاہ اندہ کوئی منڈا لیا ہوشیار ذہین منڈا اندہ بادشاہ نو جادو سکھان لگ پیا پر جدو ہدایت رب دے وے اچھی بولو کون جڑا رب نو مندہ بولے کون راوے چلا والا ملیا آندہ او پترا کتے جا رہے ہیں آندہ جناب جادو دا علم سکھن جانا انہیں کیا جا پر انج کر جاندی ہمیں 10 منٹ منو ٹائم دیا کر واپسی تے بھی 10 منٹ ٹائم دیا کر میرے کولوں بھی سے کچھ
تے جے گھر والے پوچھن گے تے آکھی ادھروں لیٹ ہو گیا سا، جے او پوچھے تے آکھی کروں لیٹ ہو گیا سا۔ انہوں آندے نے علم منطق۔ کیوں طالب علم؟ علم منطق آندے نے، منطق وچ گل کرنی اور اب دی کرنی ایسی ہوئی۔ بادشاہ دا جڑا جادوگر پھڑک گیا، پھنڈوکیا گیا۔ ایک دن دا وقت ہے، بچہ کرو باہر نکلے آتے، سڑک وچ بہت بڑا ازدہا پیا، ادھر دے لوگ ادھر، ادھر دے لوگ ادھر، رستہ بلا کے بچہ آندہ آج جیتے پتہ لگنا جادوگر دا علم سچا یا جیڑا راہ چے پڑھان والا سی او دا سچا۔ ہولی آکھو، ہولی آکھو، تو آڈی سبحان اللہ تے بھی ٹیکس لگ جانا جے۔ بچے نے انج کر کے ایک پتھر اٹھایا، آندہ اللہ او جیڑا نیک راہب سی، اگر او دا علم سچا تے اللہ میں پتھر مارن لگا اس بلا نو ہلاک کر دے۔ پتھر ماریا، سپ ازدہا بلا مر گئی، رستہ کھل گیا، خبر ٹر دی بادشاہ دے دربار چے گئی۔ بادشاہ دے ایک وزیر اکھاں تو نبینا بولے آجی اکھاں تو اج کل دے سارے ہی نبینے نے۔ اکھاں تو نبینا آیا، آن کے آندہ او بچے آ منو اکھاں دے دے، تے بچہ توحید پرستی، سبحان اللہ۔ اج دا کالی بوتھی والا نہیں سی جنہیں سال سال کدی استنجا نہیں کیتا، جوما مجھا نالوں بھی جیڑیاں مجھا نو پہندیاں نے انہاں نالوں بھی موٹیاں موٹیاں، تے جیڑی گلی چو ننگ جائے 8 دن روٹی کھان نو جی نہیں کردہ، بوئی نہیں جاندی۔ او وزیر آیا تے آندہ بچے آکھاں دے، آندہ تینوں کیڑے پاگل دے پتر نے کیا میں آکھاں دینا۔ او بابیاں دا بچہ بھی شرک گوارا کردہ، ایتھے تے لولے لنگڑے مولوی کرسیاں تے بے کے او فلانیاں او فلانیاں او فلانیاں تے قوم کرو لبیک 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 نعرہ کو گوان دا ٹبر پاگلان دی منڈی، یزدانی شہیدان دے ہوندے سن، انی پین علی کتی چٹن علی۔ پر شکر کر رب نے جیڑے سانو دیتے نے قرآن دے حافظ دے عالم دیتے نے۔ آندہ او وزیر گل سن لے میں اکھا نہیں دیندہ، اکھا رب دیندہ، کچھی بولو کال، اجے نہیں بولے کال، اللہ دیندہ۔ آندہ او میں دعا کرنا رب تینوں اکھاں دے دوے گا، بچے نے دعا کی تی رب نے اکھاں عطا کر دیتیاں۔ پھر کیا پیار نہ بادشاہ چو جڑا وزیر چلدا چلدا بادشاہ دے دربار چ گیا، انہیں آکھیا ہوئے او تو انہا سا، انہیں آکھیا میرے رب نے منو اکھاں دے دیتیاں نے۔ بادشاہ آندہ تیرا رب میں ہاں، اوہ آندہ بکواس بند کر، زبان منہ چے کر، تو رب نہیں عرشہ والا رب ہے۔ اور نشہرہ روڑ والی ایک وری گرج کے آکے آجے کون رب ہے؟ داتا کون ہے؟ لوکان دے داتے میٹرو تھلے تے ساڑھا داتا الرحمن علی العرش استوى۔ آئی تیرے میرے آدھا فرق، تیرے قبران دے تھلے 10 فٹ میرا عرشہ تو بھی اٹھتے میں۔ تے گل سن لو پروانے ہو، او آندہ بادشاہ پھڑوئے نو، آندہ 10 ایک کنج ہویا، تے او جڑا نیک بندہ سی انہیں آکھیا سی میرا نہ دسے آجے، پر بچے دا جسمانی وجود کنہ کو کنیاں کو عزیزتاں سیندہ، بچے نو نہ مار کٹ کے پوچھی لے آؤ، اس عالم نو شہید کر دیتا۔
تے ہن بادشاہ آندا ہے گل اے وے تینوں مغرو لانا ہے کنوں بچے نو آندا میرے کو پولیس بڑی ہے آندا لیا کل پولیس نے پھڑیا اینج اچھی لمبی پہاڑی تے لے گئے اتو جا کے سٹن لگے تے بچہ آندا عرشاں والے آئے انہاں نو آپ ہی نبڑ لے بزرگو ایک واری تسی آکھو سفید والا والے ہو ادھرو تسی بھی آکھو حضرات اے بھابیاں دے بچے دا بھی یقین ہے کہ بچاندہ تے کون گج کے بول اللہ بچاندہ اللہم اکفنا بما شئتا اللہ تو ہی انہاں نو نبڑ میرے وال ویکھیا جے او پہاڑی تو تھلے سوٹن لگے پہاڑ انج ہلیا انج کر کے او تو بازیاں کھاندے تھلے تھلے ڈگ دے تھلے آئے کیمہ بوٹی ہوگی نہ سر دا پتہ لگ دا نہ ٹنڈ دا پتہ لگ دا نہ دوبر دا پتہ لگ دا کسے پاسے دا بھی پتہ نہیں لگ دا پہ آ بچہ اترے آتے چل دا بادشاہ دے دربار وچ او ویکھ کے آندہ ہے او نال دے کتے نہیں آندہ انہاں دے ویزے کٹے گئے بادشاہ آندہ میرے کو پولیس ہو رہا ہے میں ہور کل دینا آندہ کل چھیتی کر انہوں نے آندہ انہوں کشتی چے بٹھا لو جاؤ سمندر ویچا دچے لے جاؤ تے انہوں چوک کے پانی چے سوڑ دیو اور کشتی چے لے گئے تے جدو پھڑ کے سٹن لگے تے بچہ آسمان والموں کر کے آندہ اللہ جی میں اتھے بچایا ہی اتھے بھی بچا ربا میری ذاتی لڑائی تے کوئی نہیں ہو گوجرہ والی اور رب دی قسم جے اللہ دی عزت دی قسم جے قرآن پڑھ کے آنا میری کسے نال ذاتی لڑائی نہیں میری تے توحید دے لڑائی ہے میری شرک نہ لڑائی ہے میری تے بدعت نہ لڑائی ہے تے جب تک میں زندہ رہنا میں لڑ دے ہی رہنا تسی اولیاء کھو اب میں شرک و بدعت نہ لڑ دے آئی رہنا اب بچان دے اللہ پھر بچا کشتی انج ڈولی او جناب پانی دے وچ بچہ پھر بچیا کنارے تے بادشاہ دے دربار چے پہنچیا بادشاہ اندہ پھر آ گیا اندہ رب لے آیا ستی کام ایڈوانس سبحان اللہ تسی بھی بولو ہاں چول تساں بھی کھانے نے انجی چپ کر کے کھا رہنے جے بولو نا ذرا آندہ وہ کتھے نہیں آندہ جتھے پہلے تو یزدانی شہید یاد آگیا رحمت اللہ قائد میرا آندہ اسمان تو ڈگ کے نہیں مردہ پاڑا تو پائی عابد پائی یاسین اللہ اینا پروانے دی زندگی دراز فرما حضرت یزدانی شہید تے میں انہیں کٹھیاں سامنے بے کے سننا کرنا اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل کرنا خدا دی قسم ہے منو تے ممبر تے بے کے یقین رب دیاں جنتاں چے موجہ ماردہ ہوئے گا میرے قائد نے پہلا جمعہ پڑھایا نا اشارہ خنجر کھا کے تے اوتھے ایک گل کی تھی اسمان تو ڈگ کے نہیں مردہ
بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نوں ڈوب دے نہیں. اینا ایتاں دا ہی ترجمائی اسمان تو ڈگ کے نہیں مردا. اگلا فکرہ تساں اب بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نوں ڈوب دے نہیں. ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے اگ بھی اس نوں ساڑ دی نہیں. ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے تے سن لے او تیاں پتر تے ماپے انہوں یاد پہندے جیڑا موت دے راتے ٹریا ہوئے. اکاں پھیر جاندے کئی یار بیلی اکاں پھیر جاندے کئی یار بیلی ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے. تے سن او خنجر 10 لگن پاویں لکھ وجل. میرا رب گواہ ہے میں میوں ہسپیٹل چے 14 اگست نو خنجر وجے میں 16 نو گیا تے میرے قائد نے چادر بننی سی لگ اتے بنین کوئی نہیں سی تے جسم ڈلکاں پہ ماردا سی تے اینے لمے ڈونگ 11 خنجران دے تے قائد میرا مسکرا رہا سی. خنجر 10 وجن پاویں لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے. مینوں پرچیاں چے پھسایا میں رہا ہو کے آیا تے میں بھی یزدانی شہید تھا روحانی ورزند سا میں کیا اور پرچے 10 بنن پاویں لکھ بنن یزدانی ہردا نہیں جے ربو نہ ہریا ہوئے. پروانیوں سن لو جیڑا ثم استقامو ڈٹ گیا تتنزل علیہم الملائکہ. اور ایسے کسے ویچی ویکھ لیا جے فرشتے آ کے پہاڑا تو بچایا انہاں نو تھلے سٹیا کشتی چے آئے آ کے انہاں نو پانی چے سٹے آئے نو بچا کے لے آئے. اللہ کو اپنے ایمان پکے کر لو کعبہ دے رب دی قسم جے جدہ عقیدہ پختہ ہو گیا او دا دشمن سارا جگ ہو جائے عرشہ والا رب کلا نال ہو جائے. او گرج کے بولے آجی او دا وال بھی ونگا ہو سکدا. اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون. آپ صاحب باہر دے لینڈر دا باہر لینڈر پہنا کم جا رہی ساری سیمٹ ڈیت بجری 1.5 لاکھ روپے خرچ ہے. ٹھیک ہے چوری والے بھائی بیٹھ جان ذرا ایک منٹ. خالق اللہ تیری عزت دی قسم ہے منو تیری رحمت یقین ہے کہ ہون گے اللہ الذی خلقکم جرا نام بولے ہوں ہو جے سم بکمن. اللہ الذی خلقکم مکہ جانا چاہنے ہیں کھالے سجاد کھڑا کرتا جڑے جڑے آتے ہو اللہ کو دعا بنا جڑے آتے ہو مدینہ جانا چاہنے ہیں وہ بھائی تو انہوں نے اللہ دی قسم کی آتے جیبا جیبا جلدی کر لو جلدی اپنی اپنی جیبا جیبا اور دیو 500 دیو 1000 دیو میں ممبر پہ بیٹھ کے نارشہ ماریا اے تیری عزت دی قسم ہی تیرے تڑواز سے دے رہے ہیں اے 500 1000 دے بدلے ہی اللہ عمرہ کرا دے اور میرا رب کروائے گا انشاءاللہ کروائے گا.
خلقكم اور تسی بھی ٹھوسو گے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء قاسم میری ماما پہنا بیٹیاں جڑیاں آئیاں نے انہاں بولو ماشاءاللہ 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 آپ گن کے پورے کرنا ہے یہ کٹ رہے ہیں کرنے چھیتی کام میں چھیتی کیڑا جڑا رہ گیا نا رہ نہ جائے اوے جے 500,000 چ اللہ عمرہ بنانا تے گھاٹا کادا دے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی عما یشرکون مکے چڑھے آ جگ لوئی بتیاں بال کے لوگ کرتے ہیں نا مسنوئی تے جھنڈیاں لگیاں می پیا تے نالیاں چ اور ظالما جھنڈی لانیاں دی ایتھے لا جے نبی نو منہ کھانے تے اللہ ذل جلال دی قسم ایتھے لائے گا تے کدی بھی لے گی بولو اے سمجھ میں جی کو ہے جڑا ہوندا آپا جی میں نبی دی آؤں دی خوشی وچ میں اٹھ کے وعدہ کرنا کہ میں نبی دی سنت اپنے چہرے تے سجاواں چلو پتہ لگ جاندا کیڑا کیڑا ہوتا ہے ایک دوسرے نوں بھائی آکھنا نہیں اپنے دل چوں آواز اٹھے دل چوں کیڑا پروانہ اٹھے گا جیدے دل وچ شک ہے نا داڑھی رکھیا بیان نہیں ہوندا او لکھے جے داڑھیاں نے چار نہیں پھرنے کیڑا نوجوان ہے کیڑا قسمت والا مقدر والا ماشاءاللہ ماشاءاللہ اللہ قبول فرما ماشاءاللہ اللہ استقامت نصیب فرما اور بھی کوئی ہمت مار لو اور ہمت مار لو اور ہمت مار لو اٹھ کے میرا بیت ذرا ادھر چہرہ کر کے ماشاءاللہ اللہ استقامت نصیب فرما آمین بات برام دے والے تسی بھی اٹھ بو داڑھی بندیاں نہیں ہوندی بڈیاں نہیں ہوندی اللہ اس نوجوان کو استقامت نصیب فرما آمین اللہ نبی دی سنت نہ سچا پیار نصیب فرما آمین اللہ رزق حلال وافر نصیب فرما آمین اور بھائی کیڑا اٹھے گا 4 بجے 5 تن اسی سارے تن ماننے ہاں بھائی آکھو اسی سارے تن پاک نے تے پنجواں اٹھے کیڑا اللہ دا شیر نبی دا غلام ہے نبی دا امتی ہے کیڑا جڑا اٹھے گا لے دندہ کٹھا حاصل ہو میں کہ کتنی پائے نہیں مولوی نال پتہ نہیں ہے میچ کھیلنا ہے ماشاءاللہ اور نوجوان باہر کھڑا ہے اور ذرا دھیان ماری بھائی اللہ اس نوجوان کو پیغمبر دی سنت چہرے تے سجان دی توفیق عطا آمین بھائی بول اٹھو ماشاء اے نکا جی آدمی فیزر پیندا سی ادوں دا ہی ایدی والدہ نے مینوں دتا کہ جمعہ تے نال کھڑیا ماشاءاللہ اگلے مہینے دا ہن بیاہ کر لگے بڑے سارے نے جڑے نے کھیڑ پیڑ لیا انہیں دی قربانی دینی ہے با مشقت عمر قید موجود گواہاں کی عین میں جرمانے کا اللہ انہاں دا پیار نصیب آمین اچھا بھائی 15 من سریہ پڑھنے کے سارے کرنا ایسا بندہ اللہ میں کوئی جنت کا طلبگار جنت میں ملے
जन्नत चे प्राणे जे ना सदियों सोने दे होने जे सोने दे ते इत्ता सोने दियां चांदी दियां